ہاں۔ انج اے بھئی، آہ پیا ڈھانگا۔ ہاں۔ ایہہ ڈھانگا چا لینے آں۔ ہاں۔ تے ایتھے لائے کھلونے آں۔ ہاں۔ جیہڑا ایدھوں ٹپیا نا، ہاں، اوہنوں ڈکی رکھساں تے پیسے لئی رکھساں۔ آہ جیویں شہراں دے وچ ٹول پلازہ بنے ہوندے۔ ہاں، اسی دیہات ہی لینے آں۔ صحیح۔ آ میرا بھرا چاویں نا ڈھانگا ہور بھر۔ ٹھیک ہے، میں چاہنا۔ آ چا۔ چا ایہنوں۔ چا لئیسیں؟ میں چا لئی۔ اچھا، ایہہ لا نہیں۔ اچھا، ایہہ لگ گیا ہے۔ ہاں۔ نی ماشاءاللہ، اپنی دیہاڑی چنگی بن جاسی۔ بن جاسی۔ میں اوتھے ساواں بیٹھا۔ ہاں۔ جے اگر کوئی تینوں تنگ کرے، ہاں، تے مڑ مینوں دسیں۔ ٹھیک۔ میں انہاں دا مکو آپے بن لیساں۔ ٹھیک۔ ہاں، میں اوتھے نال تیرے بیٹھا۔ ٹھیک۔ آہ ڈھانگے والا کم چنگا ہو گیا۔ شہراں دے وچ ٹول پلازہ بنے ہوئے آ تے اساں اتھائیں دیہات تے اجاڑ کڈھیا۔ ایہہ جیہڑے دیہات والے بندے بے وقوف ہی بہوں ہوندے نا۔ تے اللہ خیر رکھے، شام تائیں ساڈی دیہاڑی کھری ہے۔ تے ایدھوں بندے آمدے تاں پئے تے اللہ خیر رکھے، پیسے ایدھوں آئے جنہاں دے کول جمینے آئے نا۔ اے یا کتا بیٹھی پولیس اے، داند دی چوری دا اے۔ اللہ ہی وارث اے، پر کوئی انہاں نوں جیک مار لیساں اے۔ میری کوئی چوری دا نہیں۔ او لگ جاسی گا۔ یا کوئی ڈھانگا اُتا کر۔ ہاں جی۔ ایہہ دسو۔ داند جی۔ کڈھ لیندے ہو یار، کے اپنا؟ آہ داند کدھوں آندا نے؟ ایہہ اساں مُل لیا ہے۔ کدھوں مُل لیا ہے؟ ایہہ آ پچھوں گنیانیاں چوں لیا سے۔ گنیانیاں دے چک چوں؟ جی ہاں۔ کتنے دا؟ ایہہ میں جاننا لیا ہے لکھ روپے دا۔ ایہدا کوئی گواہ شواہ؟ گواہ شواہ تاں کوئی نہیں۔ مڑ؟ مینوں تاں نہیں لگدا لکھ دا۔ ایہہ تے اُتے چوکھا اساں دی ویڈیو بنوائی ہے۔ ہن سانوں جاون دیو، مہربانی کر کے، بڑے پٹھے کترنے ہن۔ پلازہ دتی جا تے مڑ جا سکنا ہے۔ ایہدیاں چوکھیاں قسطاں شارٹ ہن۔ قسطاں جیہڑیاں بھاویں شارٹ ہن تے بھاویں نہیں، ایہدا پلازہ سانوں دے تے دیووں کہ نکل۔ ہلا چوکھے ہن لینے نہیں۔ ایہدا اساں لینا 200 روپیہ سن دے۔ اے 200؟ ہاں بھائی جان، 200 روپیہ۔ او منت مان تے 150 لے لا تے رولا۔ تینوں پتہ نہیں، مہر اکبر سلیانہ ایتھے بیٹھا ہے، اس پلازہ لایا ہویا، بندہ بہت خطرناک ہے۔ او نو! 200 کوئی نہیں دیونا۔ ہاں۔ داند ساڈا اپنا، 200 کے؟ بھاویں داند تیرا وی، آکھے روڈ دا اساں بھائیا کرایہ لینا، ٹول پلازہ ساڈا حق بندا ہے۔ ہلا یار، توں نہ رولا مکا نا۔ ہاں، اور دے پیسے۔ نہ دے پیسے۔ او یار، دیون دے۔ او بڑا نہیں، داند ساڈا اپنا، کملا ہو گیا۔ اور ادھے ہو تے نیویں ہو کے نکلو۔ اچھا، آپ تے ڈھانگا اُتا۔ بیلیا، بڑا نہیں مجھے جگاڑ ماریا۔ کیویں؟ انہاں 150 آکھیا، میں 1000 روپیہ دے چھوڑیا۔ 1000 دیونا یا 150 دیونا یا بھلا؟ او اللہ دے بندے، سانوں کیہدا جگاڑ لگا؟ میں دتا وی تاں دو نمبر اے۔ جیلی دتا میں۔ بہت چنگا ہو گیا۔ داند دی چوری دا تے 1000 ہی جیلی دتے، مینوں کون چا گل سدے؟ واہ بھائی واہ، توں چور پر۔ اوئے آ بیلی چون پیسے جھل گئے نی۔ جھل گئے نی۔ تینوں میں دسیا، دیہات والے ایہو جہے کڑمے ہوندے، انہاں نوں اگوں پچھوں دی سور کائی نوں ہوندی۔ سور ہوندی انہاں نوں۔ ہاں، تے اے بیلی آ 1000 روپیہ۔ اے اوئے اسی 420 آسے تے او 840 نکلے نی۔ او جیلی 1000 روپیہ دے گئے نی۔ او کڑمے، توں اگا ویکھنا ای تیرے کول۔ اچھا۔ شاباش تیرا، میں تے چلو ہور۔ چلو خیر ہووے، اللہ کوئی ہور گاہک دیسی، مرضی والا خیر تھئی۔ خیر۔ آئی توں ایک آئے، آمدا نہیں پیا بھائی۔ ہن میں چیک کر کے لیساں توں اپران۔ ڈک اوئے۔ ڈک۔ ہاں۔ کیا رول ہے؟ ایہدی نمبر پلیٹ کدے آئی؟ Number plate? ہاں۔ او سکوٹر قسطاں لئی۔ عینک لا کے ویکھیں نا، اگوں پلازہ لگا ہویا ہے۔ ہاں۔ اے پلازہ سرکاری لایا ہویا تے پیسے دے کے جا۔ ہک اگوں نمبر پلیٹ ہے دا کوئی نہیں تے مگروں توں ہتھیار تاں نوں لئی ودا۔ بڑیا گل سن نا، اے تاں شہراں ہی پلازے ہوندے نے تے موٹر وے تے ہوندے نے، تے دیہاتاں ہی کیڑا پلازہ؟ بھائی جان، اکبر سلیانے دا ڈیرہ ہے ایتھے۔ ہاں۔ اے بھائی جان اس پلازہ لایا ہے۔ چنگا بندہ مڑ او تاں۔ جس بندے وی اتھوں لنگھنا ہے نا، ہاں۔ پلازہ اس دے کے جاونا۔ نہیں تاں توں چگل معلوم ہونا۔ نہ، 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 چگل کوئی نہیں بھائی، پیسے دے، 200 روپیہ دا پلازہ سان دے، تے بیشک دے نیواں ہو کے نکل آ۔ میری گل سن لا، میرے کول نوں 1 روپیہ وی۔ تینوں پتہ کوئی نہیں۔ ہاں۔ میں بہوں سخت بندہ، میں پیو دی وی کدی نہیں منی۔ تاں ہی تاں تیرا پیو وی تے تنگ ہے۔ لکھ دی لعنت ہے، منہ ویکھ جیویں پٹ ہویا تمبو ہوندا، وچ تے نہ بولیا کر۔ ہاں، 200 روپیہ دے تے نکل۔ نہیں، 200 کوئی نہیں۔ نہ مڑ لاہ ہیٹھاں۔ ہیٹھاں کیوں لاہواں؟ میری قسطاں والی گڈی ہے۔ قسطاں والی کدوں گڈی ہیٹھاں لایا نا توں؟ اے دو نمبر گڈی توں لائی ونا تے مگروں ہتھیار لائی ونا۔ ہیٹھاں لایا۔ ہتھیار؟ ہیٹھاں لایا نا، میں تینوں دسینا۔ لا ہیٹھاں لایا نا۔ اینوں سائیڈ تے کھلارے نا۔ اینوں ایتھے سائیڈ تے کھلارے نا۔ ہن تینوں میں دسینا بھئی، اے کیویں دو نمبر گڈی تے توں چڑھنا ہے۔ ایتھے۔ ہن انج کرو۔ ہاں۔ او توں رشکے دا کرایہ میں تینوں دینا۔ ہاں۔ رشکہ کر کے۔ نہیں، نہیں، نہیں۔ نہ، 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 نہ۔ نہیں، میں سکوٹر لے کے جاونا۔ مڑ 200 روپیہ دے۔ میرے پیو نوں جاندو نا؟ ہاں۔ ریاض سلیانہ اوہدا ناں ہے۔ اچھا۔ بہوں بندہ چنگا ہے۔ اچھا۔ ہاں، میں جاون دے۔ بہوں بندہ چنگا ہے۔ ہاں۔ مڑ انج کرو۔ ہاں۔ ڈمی نال دے اسی ایتھے کھلوتے ہوئے آں۔ ہاں۔ تے ساڈی دیہاڑی وی کائے نہیں لگی۔ ہاں۔ اگے اک بے وقوف ایدوں دو آئے ڈگا لا کے۔ اچھا۔ تے انہاں بھائی 1000 روپیے دا سانوں ٹلو لا لیا ای۔ منافقی 1000 روپیہ دتا نے۔ اچھا۔ مڑ توں ایں کر، 150 سانوں دے۔ ہاں۔ تے جاون دی۔ توں منافقی 1000 میں دے، میں تینوں چلا دینا۔ دے۔ او توں کیویں چلائیسیں؟ میں چلا آمنا، میں پٹرول پوینا 100 دا۔ ہاں۔ باقی 900 تینوں دینا۔ ایں کرو، ہاں۔ آ 1000 روپیہ ای۔ ہاں۔ تے انج اے، ہاں۔ 200 وچوں توں لے لویں، ہاں۔ 800 مینوں آن دیویں۔ بس، لے نہیں۔ ہن میری عینک دے۔ عینک ہی؟ ہاں۔ استاد جی، بھاویں نس نہ جانے۔ او نہیں نسدا، خیر ہے۔ اچھا جی۔ اے نیواں ہو کے نکل، منہ ہے جویں دو گھراں دی ہو رہی ہوندی ہے۔ ٹھیک ہے۔ اے 2000 لے کے نکل نہ جاوے ساڈا۔ او گل سن میری۔ ہاں۔ اسی کیہڑا اونوں اصلی دتی کھلوتے، او وی نقلی 1000 روپیہ ہائی۔ ہاں۔ اے یاد او وی کریسی۔ انہاں تے میری رڑی کر دتی۔ او تساں 2000 دتا۔ ہاں۔ او میں اتھے پمپ تے چلایا۔ اچھا۔ پولیس سکوٹر لے لیا تے پولیس آمدی پئی نے۔ اوئے آ جاون دی کر، کھڑ میں ڈھنگ پراسا تے پولیس۔